اک نا شیر غار دے وچ رہندا سی تے اوہنے نا اپنی غار دے وچ، جیہڑی اوہدی سرنگ سی نا، اوہدے وچ اوہنے اک بکری رکھی سی۔ بکری بالکل ضعیف سی، وڈیری سی، اوہ نا باہر اپنا چگ نہیں سی سکدی۔ روز شیر نے جانا، اپنا شکار مار کے کھانا تے آؤندیاں بکری جوگا کوئی کھان پین نوں چارہ شارہ لئی آؤنا کرنا۔ اوہ نا کاں نے روز ویکھنا بئی ایہہ شیر ایس بکری نوں نہیں کھاندا، باہروں شکار کھاندا وے۔ اوہ اک دن اخیر مجبور ہو کے تے بکری دے کول آ گیا تے بکری نوں آہندا بئی شیر دی توں خوراک ایں، شیر فیر وی تینوں نہیں کھاندا، ایہدی کی وجہ وے؟ بکری نے آکھیا بئی گل ایہہ وے بئی ایہہ صرف نکیاں ہوندیاں نا، جدوں ایہہ چھوٹے چھوٹے سن نا شیر دے بچے نا، شیر میں احسان کیتا سی اک۔ اج تک نا اودوں دا نا اوس احسان دا بدلہ ہی لاہ رہیا۔ اوہنے کہیا، کی احسان سی؟ اوہنے آکھیا بئی ایہہ نا شکاری آئے تے ایہدی ماں پھڑ کے لے گئے۔ ایہہ چھوٹا جیہا بچہ سی اودوں، میں ایہنوں اپنا ددھ پیاندی رہی تے ایہہ اودوں دا مینوں ماں آہندا اے۔ تے ہن میں وڈیری ہو گئی آں، میں چگ نہیں سکدی تے ایہہ میری تاں خدمت کردا اے۔ صرف اک نیکی کیتی سی، اوس نیکی دا ہی صلہ اج تک میں پا رہی آں۔ ہن اوہ کاں نے سوچ لیا بئی نیکی کرنی چاہیدی اے۔ جس طرح کئی بندے اج کل وی بڑا تول دیندے نیں، بس نیکی کرو، نیکی کرو، لیکن اوہی تہانوں میں ہن گل دسن لگا بئی نیکی کرنی کیویں وے۔ اوہ نا سردی سی، جیویں ہن آہ جھڑی لگی تے بہت زیادہ ٹھنڈ اے۔ کاں جا کے نا تے دریا دے کنارے تے بیٹھا پانی پین واسطے تے ویکھیا تے اک نا چوہے دا چھوٹا جیہا بچہ نا جا رہیا سی دریا دے وچ نا رڑھدا ڈبدا پیا۔ اوہنے تے اوہدا کاہلی نال چکیا اوہنوں باہر تے چک کے تے باہر کنارے تے رکھیا۔ جدوں رکھیا نا تے اوہ کمبن لگ پیا۔ ہن کاں نے سوچیا بئی نیکی تے کیتی، ایہدی جان بچائی اے، ہووے نا تے ایہنوں تھوڑا پراں چ لے کے تے گرم کر دیاں۔ اوہنے نا پراں چ لے کے بہہ گیا تے اوہ جدوں اوہنوں گرم اوہ ہویا نا چوہا، اودوں اوہنے کاں دے پر ٹک دتے دوویں۔ ہن کاں اوہ وچارا اڈنوں رہ گیا۔ کیتی تے اوہنے نیکی سی، لیکن اوہنے اپنی اصلیت وکھائی، نیکی جیہدے سر کیتی سی۔ اوہ نا ڈگدا ڈھیندا نا بکری کول آ گیا بئی ماں، توں تے آہندی سیں نیکی کرنی چاہیدی اے تے میں ویکھ لے اک نیکی کیتی تے اوہدے بدلے اج میں اڈنوں رہ گیا۔ تے اوہنے آکھیا، پتر، گل ایہہ وے بئی نیکی نسل ویکھ کے کری دی ہوندی اے۔ توں چوہے سر نیکی کرن ڈیا سیں، میں شیر سر نیکی کیتی سی۔ آہ کئی لوک نا، بڑی پرانی مثال اے، اوہدے وچ کہہ دیندے ہوندے نیں بئی کتے وی جا کے تے اپنی مجھ دا ددھ پینا ہوندا۔ میں دسنا چاہنا، اپنی مجھ دا ددھ تسیں کتے وی نہیں جے پیندے، اپنی مجھ دا صرف تہاڈے اپنے گھر ہی اے۔ باقی گل ایہہ ہوندی اے بئی تسیں کسے کول جاندے جے نا، جے تسیں کسے عزت والے بندے کول جاؤ تے تہانوں عزت دے دا، جدوں تسیں عزت والے کول جانا ہی نہیں تے اوہنے تہانوں کی دینا وے؟ تے اگر میری گل اچھی لگے تے ایہنوں لائک کرو، شیئر ضرور کریو تے کمنٹس مینوں دسیو۔